أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين وعلى وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين سبحان الله ساریاں حمداں ساریاں سلاماں اللہ وحدہ کی عنایت ہے جڑا ساڈے سب دا خالق ہے مالک ہے رازق ہے اللہ رب العالمین کی لا تعداد حمد و ثنا درود خاتم الانبیاء وتحیۃ الصلاۃ آنے کائنات جانے کائنات فخر کائنات مولا کل ختم رسول احمد مصطفیٰ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم پاک بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد عاجزانہ خاطر مطلب کی پاک بارگاہ میں شکریہ اللہ رب العالمین مدہ ناچیز نو کلمہ حق کی توفیق عطا فرمائے دل دماغ نگاہ زبان رب العالمین عزیزان گرامی قدر اسلامی سال کا پہلا مہینہ کیونکہ ایسا مسلمان ساڈا تعلق بھی
اسلامی مہینہ سال دا وہ ہے محرم الحرام شریف۔ یہ عظیم مبارک عظمت و شان والا مہینہ ہے۔ اس مہینے دے اندر اللہ رب العالمین نے اپنے پاک بندیاں دیاں آزمائشاں لئیاں۔ مقدر والا نصیباں والا وہ بندہ ہے جڑا اللہ کی پاک یاد میں مناتا ہے۔ مسلمان دا اسلامی سال دا بلکہ اسلامی مہینہ کا وہ سال دا کہ مسلمانہ دا جڑا مسلم مہینہ اسلامی سال دا پہلا مہینہ نویں سال دا وہ کیونکہ اسلامی سال شروع ہوتا ہے محرم الحرام شریف اور محرم الحرام اور اس کو پچھلا مہینہ ذی الحج شریف اس دی 10 تاریخ نو بھی قربانی ہوئی، جس طرح میں وقتاً فوقتاً گل کرتا رہا۔ اور اسلامی سال کا پہلا مہینہ جڑا ہے اس دی 10 تاریخ نو قربانی۔ ادھر قربانی دی انتہا جانوراں تے ہوئی ہے۔ اللہ رب العالمین نے اپنے پاک بندے نو حضرت اسماعیل علیہ السلام دے گلے کو چوری چکے تھے، جانور دے گلے رکھ دی۔ اور ادھر اسلامی سال کا پہلا مہینہ محرم الحرام شریف دا اس دی 10 تاریخ نو آزمائشاں دے پہاڑ، لیکن آزمائشاں دے وچوں وہ پاک لوگ استقامت پکڑدیا ہویا جامع شہادت نوش فرمایا، اس دی بھی 10 تاریخ ایسے محرم الحرام۔ لوگ اپنے اپنے عقیدے دے نال اپنے اپنے طریقے دے نال محرم الحرام شریف دے دن گزارتے ہیں۔ شیر ربانی کو منن والےو اساں خوش نصیب الحمدللہ کہ اساں محرم الحرام دے مہینے نو بھی اونج ہی گزارنے جویں داتا علی اجمیری تے بابا فرید تے پیر مہری تے شیر ربانی گزارے۔ سبحان اللہ۔ کیونکہ ہر بندہ کہندا ہے کہ محرم اندر انج ہونا چاہیے، انج ہونا چاہیے، انج ہونا چاہیے۔ آپاں بھائی کسی دی گل کیوں منیے؟ اساں گل رکھنے رب دے ولی دی اگے۔ جویں میاں شیر ربانی نے محرم شریف دے دن منائے نے آپاں بھی اوویں مناواں گے، جویں داتا علی اجمیری منائے آپاں بھی اوویں مناواں، کیونکہ مذہب انہاں دا سچا ہے۔ اللہ دے جڑے نیک بندے نے انہاں دا مذہب سچا ہے۔ باقی رد و بدل تے وچ بڑیاں بڑیاں ملاوٹاں آ گئیاں تے اللہ دے جڑے ولی کامل نے جو انہاں نے کیتا ہے ساڈے تو پہلے 100 سال 150 سال 200 سال پہلے بزرگ گزر گئے نے۔ انہاں بزرگاں دی زندگی ساڈے واسطے مشعل راہ ہے۔ جویں انہاں بزرگاں نے کیتا ہے تے سانوں بھی اوویں کرنا چاہیے تے چاہے جے میاں شیر ربانی سرکار نے پٹیا ہے یا نوحہ کیتا ہے یا آہو بخاری کیتی ہے یا جناب محرم شریف دے مہینے چ منجیاں پوٹھیاں کیتیاں نے، توجہ نہیں فرمائی۔ اگر انج کیتا ہے تو پھر آپاں بھی کرنا چاہیے کیونکہ شیر ربانی کیتا ہے، تو جے شیر ربانی نہیں کیتا تو پھر سانوں بھی کرنا نہیں چاہیے۔ پتہ چلیا مذہب جڑا ہے وہ یہ جڑا اللہ دے ولیاں والا ہے۔ اساں اہل سنت و جماعت الحمدللہ ثم الحمدللہ ساڈا جڑا طریقہ ہے وہ ولیاں والا طریقہ ہے۔ ساڈا اسلامی سال منانا، مہینے منانے، دن منانے یہ اللہ دے ولیاں والے نے، کیونکہ اساں اللہ دے ولیاں والا مذہب رکھنے ہاں، کسی غیر والا مذہب رکھتے نہیں۔ اس مبارک مہینے دے انشاءاللہ العزیز وقتاً فوقتاً میں جناب نو اپنے عقائد دساں گا کہ اساں ایسا عقیدے تے کھلونا ہے
اس عقیدے تے رہ تے ساری دنیا بھی سونی ہو جائے گی تے قبر اشر بھی سونا ہو جائے گا. تے جے اسی دوسری پارٹی دے پیچھے لگ گئے تے پھر پریشانی آنی ہے. ہن آپ آکھیے کہ ساڈا پھپھی نہیں بچدی، ماں نہیں بچدی، چاچی نہیں بچدی، ماسی نہیں بچدی، پیو نہیں بچدا، پھپھڑ نہیں بچدا، ماسا نہیں بچدا، تایا نہیں بچدا تے چاچا نہیں بچدا. بھائی ایک نہ بچے آپا رب رسول تے بچانا ہے کہ نہیں؟ آپا برادری اگے نہیں رکھنی، آپا رب رسول دی محبت اگے رکھنی ہے. طریقہ رسول اللہ پاک دا، طریقہ صحابہ پاک والا، طریقہ اہل بیت پاک والا، طریقہ اللہ دے ولیاں والا اگے رکھاں گے تے انشاءاللہ العزیز پھر رب سونا ساری دنیا کا آخر سونی فرما چھوڑے گا. ادھر دیکھو اس مہینے دی یکم تاریخ نو جیڑی کل تاریخ ہے 2 محرم حرام شریف، اس دی یکم تاریخ نو پہلے محرم شریف نو حضرت خلیفہ ثانی جرت بہادری دے شہنشاہ جلیل القدر صحابی حضرت سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دا کل دا دن سی یکم المحرم. اساں سنیاں ساڈا حق بندا کہ آپ دا دن بھی منائیے. ساڈا حق بندا ہے اسی جویں داتا علی اجویری، میاں شیر البانی، بابا فرید انہاں لوکاں دے دن منانے. اساں سنی تے 11ویں والے دا دن بھی نہیں چھڈدے. ساڈا عقیدہ ہے اساں انہاں ساڈے پلے ہور تے کھ نہیں ہو سکدا ہے کہ انہاں پاکاں دی ذکر کردیاں تے انہاں دا دن مناندیاں انہاں تے دنیا تو چلے جائیے. ہو سکدا ہے کہ اللہ تعالیٰ فضل چا فرماوے بھی میرے یاراں دا دن مناندے رہنے، چل تیرا منہ نہیں ساڈے یاراں دا منہ ماردا ہے. ہو سکتا ہے رب تعالیٰ ساڈے فضل فرما چھوڑے. بہرحال یکم اور محرم الحرام نو حضرت سیدنا فاروق اعظم عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دا ذکر پاک اور شہادت دے چند روایات جناب دے سامنے رکھاں گا انشاءاللہ. پھر اگلے جمعہ المبارک نو سید الشہداء سید امام حسین پاک دا، امام حسن پاک دا ذکر بھی کراں گا. کہ ذکر انج کراں گے آپاں کہ ساڈے دل دے اندر جدوں آپاں ذکر سن کے اٹھیے تے ساڈے دل وچ بغض صحابہ نہیں ہونا چاہیے. ساڈے دل وچ صحابہ دی بھی محبت ہوے تے اہل بیت دی بھی محبت ہوے. یہ تے ہونے نہیں چاہیے کہ اہل بیت کا ذکر سنیے تو صحابہ دی محبت نکل جائے، صحابہ کا ذکر سنیے تو اہل بیت دی محبت نکل جائے. سنی کیا ہے؟ سنی تے ہوے جڑا نبی پاک دے صحابہ دا ذکر سنے تے اہل بیت دی محبت رہ کے اٹھے. تے جے اہل بیت دی اہل بیت دا ذکر سنے تے صحابہ دی محبت رہ کے اٹھے. کیوں جی علی ایسا سپیکر دا دے میں کچھ کہنا میرے کو مت سنی بند کر دو. بار سمجھ نہیں آ رہی بہت تو بڑا نہیں لگتا. توجہ ہے نا آپ جی نا مشکل ہے نا مشکل ہے بس ایک اندر میں عرض کر رہا ہوں میں جناب کے سامنے عمر بن خطاب دا ذکر پاک کر رہا ہے تے بڑے جلیل القدر صحابی نے تے بڑے ڈاڈے صحابی نے بڑے جرتمند صحابی نے تے ایڈے جلیل القدر صحابی نے کہ جدوں اسلام دے وچ داخل ہوئے تے نا ادھر میرے توجہ کریا جائے جدوں اسلام دے وچ نہیں سن آئے تے ادوں انہاں نے آکھیا انعام و کرام دے طور تے جڑا نبی پاک نوں معاذ اللہ شہید کرے گا انہوں انعام دیتا جائے گا. تے عمر بن خطاب کو کہنے لگے اور تو ضرورت نہیں کر سکتا تے تو بڑا ضرورتمند بندہ ہے تے تو اپنی تلوار کڈے نہ تے جڑا اس نبی دے سامنے جا. عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میں اپنے میرے سامنے طبقات ابن سعد امام سعد کی کتاب بڑے پرانے امام ہوئے بڑے پرانے تقریباً کوئی 1200 سال پرانے امام ہیں. انہوں نے کتاب میں سامنے لے کے طبقات ابن سعد اور میرے سامنے کتابیں کھولیاں پہ نے میرا دین وچ ذکر جڑا ہے میں جناب کرنا چاہتا ہوں. بھئی تو ہیں عمر جی تسی جی تسی جاؤ تے جا کے تے ادھر ادھر ارادہ کر کے عمر پہ نکلتے ہیں کہ میں نبی پاک نوں اج شہید کر کے انہیں مار دوں تلوار کٹ دے دے تر پہ ادھر ادھر ارادہ ہے
ادھر میرے مدنی کریم حق کا ہاتھ چک رہے ہیں. سبحان اللہ. سونے نبی فرمایا یا رب العالمین دونا عمرہ وچوں ایک عمر عطا کر. سبحان اللہ. دو کہڑے؟ ایک عمر بن خطاب ایک عمر بن ہاشم. وہ ایک کہڑا سی ابو جہل. یا اللہ جڑا تینوں پیارا ہے نا جہدے نال تیرے دین نو تقویت ملے, دین افضل تے اعلیٰ اگے یہ. ہن دین ایک ایسی چیز ہے جڑا دین دے نال لگا ہے نا, جڑا دین دے نال لگا ہے دین نے اونوں تھلیوں چک کے تے منبر مصطفیٰ تے بٹھا دیتا ہے. سبحان اللہ. جیڑا دین نال لگا ہے وہ تخت مصطفیٰ تے آیا ہے. توجہ فرمائیو, اساں ایک نعرہ سننے ہاں بلا امثال و تمثیل اور بلا تنقید. میں تھوڑا جا جناب نو عقیدہ دسنا چاہنا کہ اساں دین نو تخت تے لیاونا ہے. اے نعرے اساں مولویاں کو سننے ہاں سجے کھبے ہر پاسوں. اساں دین نو تخت تے لیاونا ہے. بھائی ساڈی کی اوقات ہے کہ اساں دین نو تخت تے لے کے آئیے, دین نے سانو تخت تے لے کے آنا ہے. تساں توجہ نہیں کیتی, میں گل بڑی وڈی کیتی ہے, تساں توجہ نہیں فرمائی. ادھر دیکھو میرے بھراو بیلیو بزرگو, حضرت فاروق اعظم تے حضرت سیدنا صدیق اکبر, سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دین دے نال لگے نے, نبی پاک دی غلامی اختیار کیتی ہے تے سونے رب العالمین نے پھر ایسا فضل فرمایا میرے مصطفیٰ دے جان نشین بنے. اور پھر نبی تو بعد تخت تے کون بیٹھے نے؟ سید صدیق اکبر. ہن سید صدیق اکبر دین وچ آئے نے تے دین نے تخت لیا ہے. تے پہلے صدیق اکبر ہے سن, ابو بکر سن نا, تو صدیق اکبر کیویں بنے نے جدوں میرے آقا دی غلامی اختیار کیتی؟ عمر میرے خطاب سن تے فاروق اعظم کیویں بنے؟ میرے مدنی فرمایا فاروق اعظم آپ کا لقب ہے, عمر نہ ہے. میرے مدنی فرمایا عمر جدوں دا تو ساڈے اسلام دے وچ آئے ہو نا, مسلمان ہوئے ہو, ساڈے اسلام دے وچ اینی طاقت آ گئی تے حق تے باطل دی ونڈ ہو گئی ہے, فرق ہو گیا. فرق دی وجہ تو فاروق اعظم کیا گئے, سبحان اللہ. فاروق نے فرق کرنے والے نے حق تے باطل دے درمیان فرق کر دیتا, یہ ہے حق یہ ہے باطل ہے. ہن میں عرض کرنا چاہنا کہ دین نو آپاں تخت دے اوتے لے کے نہیں ہونا, آپاں دین دے وچ وڑ جائیے, دین نو اپنے اوتے نافذ کر لئیے, دین تے مکمل چل پویے تے دین نے سانو تھلیوں پھڑ کے تے تخت مصطفیٰ تے بٹھا دینا. سبحان اللہ. ان میں تو جنہیں بھی علماء کرام نے, پیر نے, اے پیر الزام تے مولوی حضرات, مفتی حضرات, اے دین وچ آئے نے, دین پڑھیا ہے, دین سکھیا ہے تے نبی دا منبر تے بیٹھن دا موقع ملیا ہے نا. جے اگر دین نہ پڑھ دے تے منبر تے آ سکدے؟ پتہ چلیا پہلے دین اپنے اوپر نافذ کرنا پینا ہے, دین دا رنگ اپنے اوپر چڑھانا پینا ہے. جدوں اسی دیندار خود بن جاواں گے نا, ادوں پھر یہ نہیں کہنا پینا کہ اساں دین نو لیاونا ہے, ادوں پھر یہی کہنا پینا ہے اساں دین نو نہیں لیاونا, دین نے سانو تخت دینا ہے. سبحان اللہ. کیوں جی گل منن چاہے کہ نہیں کہ دین تخت تے اساں نہیں لے کے ہونا جنی مرضی کوشش کریے, کیونکہ ساڈے تے بڑے بڑے بیٹھے نے تھلے کھ نہیں کر سکتے. اساں جدوں کامل و مکمل تعلیم, تہذیب, وضع, قطع اسی اسلامی علی بنا لیں گے, اسلام وچ بڑھ جائیں گے, اسلام کو اپنے اوپر نافذ کر لیں گے, تے پھر جدوں اسی کامل و مکمل مسلمان مومن بن جاواں گے تے پھر اسلام سانو شان دے گا. جننے بھی نبی دے صحابہ آئے نے تے نبی دے صحابہ, اہل بیت, تابعی, تبع تابعین, علماء کرام, جتنے بھی اللہ دے ولی, غوث, قطب, ابدال, شہید, کلندر, جتنے بھی پائے لوگ آئے نے اچھیاں شانہ والے, اے پہلے دین انہاں اپنے اوتے نافذ کیتا ہے تے سارے پھر دین نے شانہ دتیاں نے. تو یار میاں شیر ربانی ساڈے کول نے, دین وچ آئے نے, دین دا انج رنگ اپنے اوپر چڑھایا سی, پھر اللہ رب العالمین ایسا فضل فرمائے. اج ویکھ لو تساں تے میں بھی تے انسان ہاں تے شیر ربانی بھی رب دا بندہ سی, تساں تے میں بھی رب دے بندے ہاں, میاں شیر ربانی سرکار بھی رب دے بندے سن.
پر ساڈی قبر دے اوتے کوئی دعا فاتحہ خانی کو نہیں کرنے واسطے جا رہا، دعا پڑھنے واسطے کوئی جا رہا نہیں، سانو ختم دعا واسطے ساڈی قبر تے کوئی جا رہا نہیں، پر رب کعبہ دی قسم میاں شیر ربانی در تے داتا نہیں ویکھ دے در تے جدوں بھی جاؤ گے رونقاں لگیاں ہوئیاں نے۔ کی وجہ ہے کہ جننے بھی لوگ دین وچ آئے نے دین نے انہاں نوں شاناں دتیاں نے۔ ایک عمر پاک دی ایک ایسی شان ہے کہ میرے مدنی فرمایا سارے لوگ دین وچ آئے نے، دین نے انہاں نوں شان دتی ہے۔ عمر تسی دین وچ آئے ہو تے تساں دین نوں شان دتی ہے۔ کیویں کہ عمر پاک تو پہلے لوگ جڑے بتاں دی پوجا کرتے سن، بتاں دی پوجا کر رہے سن، جڑے نبی پاک نوں معاذ اللہ شہید کرن تلے ہوئے سن، وہ اس پاسے ہر کوئی اپنی مرضی کر رہا سی کہ ساڈے نال فاروق اعظم ہے وہ عمر بن خطاب ہے۔ تے جدوں عمر مدینے پاک دے تاجدار دی بارگاہ وچ آئے نے تے کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے، تے پھر میرے مدنی فرمایا اے عمر تسی اسلام دے وچ آئے ہو تے ساڈے اسلام نوں تقویت پہنچی، ساڈا اسلام طاقتور ہویا ہے۔ پتہ چلیا جڈا بندہ وڈا چودھری نمبردار ایم پی ایم ایل اے وڈے تو وڈا اپنے آپ جڑا سمجھدا ہے او دین وچ آئے گا تے دین نوں شان اچھی لبنی۔ ہن مصلی رسول تے اوتے کھڑوتا ہوئے چودھری پنڈ دا نمبردار تے ہن غریب دی کی مجال ہے، جڑے چھوٹے طبقے دے لوگ نے جنہاں نوں آپاں اپنی نگاہ وچ آنیاں کمی، انہاں دی کی مجال ہے کہ مسجد وچ نہ آن، انہاں دی کی مجال ہے کہ حرام نہ چھڈن، انہاں دی کی مجال ہے کہ بغیرتی بے حیائی نہ چھڈن۔ انہاں نے آخنا نا چودھری صاحب نے اے لمبردار دا حکم ہے، ورنہ اپنی شکایت تھانے دے وگے تو پتہ نہیں کی معاملہ بن جانا ہے۔ پتہ چلیا جے وڈی جڑا دنیا دے وچ زیادہ عزت ہوے انہوں اسی مسلے تے کھلاراں گے، ممبر تے بٹھاواں گے تے لوگاں اودی زیادہ مننی ہے۔ تے جی آپاں ماڑے جے بندے نوں ہوری برادری والے نوں آپاں جڑے سمجھنے برادری سارے دی امیج مسلمان ہی ہے نا، برادری ساری سارے دی ایک اسلام ہے، لیکن دنیا چار دے وچ دنیا دار دے اندر ایک بنیاں ہوئیاں نے برادریاں خاندان ایک پہچاناں بنیاں نے۔ ماڑا بندہ ممبر دے اوتے بٹھا دے تے ماڑے بندے نوں چودھری بندہ جڑا وہ آ کے دبکا لا دے تے تقریر جو مرضی کروا لے، ایویں ہے کہ نہیں؟ پر صدقے جاواں میں عرض پہ کرنا وا جننے اسلام وچ آئے نے اسلام نوں طاقت ملی ہے، قوت ملی، تقویت پہنچی تے سارا نوں اسلام نے شان دتی ہے۔ ایک عمر پاک دی ایسی شان ہے، ایسی عظمت ہے کہ جڑے اسلام دے وچ آئے نے تے میرے مدنی فرمائے عمر تواڈے آن نال اسلام نوں تقویت پہنچی۔ تاں واسطے میں عمر پاک نے فرمایا سی نا او جڑا اپنی بیویاں نوں بیوہ کروانا چاہندا ہے، جڑا اپنے بچے یتیم کروانا چاہندا ہے، آؤ عمر اسلام لے آیا، مسلمان ہو گیا ہے۔ انہاں کہ عمر تینوں کھلیا کدھر سی تے بن کے گئی تے کی بنے کیویں آیا کینوں کھلیا سی ہیگا سی ہور پاسے؟ انہیں آخیا پتہ نہیں چلیا، ادھروں میں تلوار لے کے نکلیا، میری ادھروں تلوار اٹھی ہے، ادھروں مدنی دے ہاتھ اٹھ گئے، میرے مدنی دے ہاتھ اٹھے، میرے نبی فرمایا یا اللہ دو عمرہ میں حکومت دے دے۔ تو پھر اللہ رب العالمین نے دیکھ ایسے چیز نو سامنے رکھ دیا، رب نے قرآن دا نزول فرمایا، توجہ ہے بھائی سونے رب العالمین نے اپنے سونے پاک کلام دے اندر ارشاد فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ سونے رب العالمین نے فرمایا اے نبی غیب دیاں خبراں دین والے، حسبک اللہ، اللہ تانوں کافی ہے، اللہ تانوں کافی ہے۔ یہ نہ آکھیا جی چوکھے نے اساں تھوڑے ہاں، اللہ تانوں کافی ہے۔ وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ، سونا اللہ بھی تانوں کافی ہے جڑے تواڈے نال ایمان والے نے، جنہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے، تواڈی تباہ کیتی ہے، وہ بھی تواڈے واسطے کافی نے۔ وہ کہڑے نے؟ علماء فرماندے نے میرے نبی دے سارے یار نے، سارے ایمان والے نے۔ نبی لاجپال کریم آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے دیوانیوں پروانیوں توجہ فرمایو،
میرے مدنی لجپال کریم آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی پاک بارگاہ دے اندر صحابہ بیٹھے ہوئے نے نبی سونے نے ہاتھ چکے اللہ دو عمراں وچوں ایک عمر دے دے ادھروں عمر نکل پے نے ادھروں میرے مدنی دے ہاتھ اٹھ گئے میرے سونے نبی دے ہاتھ اٹھے نے میرے مدنی لجپال کریم آقا صلی اللہ تعالی وسلم دے ہاتھ اٹھے توجہ فرمایا جی ہن عمر بن خطاب ادھر تلوار لے کے ٹر پے رستے دے اندر ایک نبی دے ایک جناب مان بندہ ملیا آندے عمر کدھر چل رہے ہو حضرت عمر نے فرمایا کہ میں تے معاذ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو شہید کرنے واسطے چلیا ہاں اکھے کیوں اکھے آندے کہ میرا منو میں رسول انی رسول اللہ میں اللہ دا رسول آنا رسول اللہ میں اللہ دا رسول او آدھا میں رسول اپنا مذہب چھڈو اپنا دین چھڈو اپنا طریقہ چھڈو آؤ کلمہ پڑھو تے مسلمان ہو اساں ہن اس واسطے چلے ہاں تاکہ نبی پاک دا معاذ اللہ انج کر کے شہید کیتا جاوے جناب مان تاکہ کوئی بندہ اے نہ کہے بعد دے اندر کہ میں نبی ہاں میرا کلمہ پڑھو میں شہید شہادت دیتا ہوں تے میں قتل کرنے واسطے چلیا ہاں انہیں آخیا عمر او ادھر پھر جاویں پہلے اپنے ہمشیرہ دے گھر دی خبر لو جا کے تیری بہن بھی اس نبی دا کلمہ پڑھ گئی ہے تیرا بھلوئی بھی کلمہ پڑھ گیا تیرا بھلوئی بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے اور نبی لجپال کریم آقا صلی اللہ تعالی وسلم دا اور وہ تہاڈی ہمشیرہ وہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا عمر نو بڑا غصہ آیا بڑے جلال وچ آئے کہ میں تے ادھر جا رہا سا کہ اس نبی نو شہید کراں یہ تے ساڈے گھر دے وچ بھی مسلمان ہی آ گئی ایمان آ گیا جلدی دے نال کمان چ اپنی جناب من اپنی تلوار کڈ کے جناب مان ٹر پے نے ننگی تلوار لے کے جا کے دروازہ کھڑکائے اپنی مشیرہ دا دروازہ کھڑکائے اگے جناب مان نبی دے صحابی حضرت خباب رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک دی سورت مریم پڑھاندے پے سن سبحان اللہ حضرت نے آپ دے بھروئی دی آپ دی مشیرہ تلاوت کروا رہے سن تھوڑی دیر تو بعد دروازہ کھڑکایا جلدی دے نال نبی دا صحابی عمر تو ڈردیاں آیا لک گئے آپ دی ہمشیرہ دروازہ کھولیا وے دروازہ کھول دیا نال ویکھیا عمر بڑے جلال وچ نے سرخ چہرہ ہویا وے ایڈی ایڈی موٹی آنکھیں ایڈی ایڈی موٹی موچھے بڑے جنے سن ایڈے بڑے جنے سن ایڈے بڑے جنے سن لوگ اونٹاں نو دم کران آوندے سن عرب دے لوگ جدوں مسلمان ہوئے تے لوگ آندے عمر تسی نبی دے جانشین ہو تے ساڈے اونٹاں نو دم کر دیو آپ اپنے لب اینج کر کے لا کے نا تے اونٹاں دی کوہاناں دے اوتے اوڑ کے لاندے سن ایڈے جنے سن اونٹ دی کوہان کڈی اونچی ہوندی ہے او درمیان والی کڈی اونچی کوہان ہوندی تے اونٹ دی کوہان دے اوتے اپنا لب جڑا نا او لاندے سن اوڑ کے ایڈے جنے سن جدوں بہن نے دیکھیا میرا تے آ گیا تے پھر تانوں پتہ ہے جس ماں نے عمر نو دودھ پیا سی تے اسے ماں تے عمر دی بہن نو پیا سی ہیں ماں تے ایک سی نا توجہ نہیں فرمائی ذرا بولو سبحان اللہ آپ دی ہمشیرہ کہن لگیاں ہاں عمر کیویں آئے ہو بھائی کیویں آئے ہو میں تواڈے چہرے تے جلال ویکھ رہی ہاں بھائی جان کیویں آئے ہو آپ نے فرمایا اس وقت حالانکہ مسلمان نہیں سن ہوئے عمر کہن لگے اے میری بہن میں سنیا کہ تسی مسلمان ہو گئے ہو کلمہ پڑھ گئے ہو اس نبی نو دل دے بیٹھے ہو اس نبی دے دیوانے ہو گئے ہو آپ دی مشیرہ کہنے لگی ہاں عمر اسا کلمہ پڑھ لیا وے پھر تو دس کی کہنا چاہنا ہے اگر میں سنیا تسی او جڑا انہاں تے قرآن آدھنے اللہ دی کتاب کلام اللہ او دی تلاوت بھی کرتے پئے ہو ہاں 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 انج عمر جلدی دے نال جلال وچ آئے اپنے جناب من اپنے بھروئی نو پھڑ لیا اپنے بھروئی نو مارنا پیٹنا شروع کر دیتا وے ہمشیرہ باد کے اگے گئیاں عمر پاک نے جلدی دے نال انج کر کے اپنا ہاتھ انج کر کے چھڈیا پیچھا کرن لگے آپ دی ہمشیرہ دے چہرے تے لگ گیا چہرے وچوں خون نکلن لگ پیا وے زخم ہو گیا جدوں خون نکلیا آپ دی مشیرہ بھی جلال وچ آ گئیاں فرمان لگیا عمر ساڈی جان تے جسم وچوں
ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਸਕਣਾ ਹੈ, ਪਰ ਜਿਹੜੇ ਨਬੀ ਦਾ ਦਿੱਤਾ ਹੋਇਆ ਈਮਾਨ ਹੈ ਉਹ ਕੱਢ ਸਕਦਾ ਨਹੀਂ। ਐ ਉਮਰ ਦੀ ਨਾ ਦਿਲ ਲੱਗਦਾ ਹੀ ਲਾਲ। ਉਮਰ ਪਾਕ ਥੱਕ ਗਏ, ਭੈਣ ਨੂੰ ਵੇਖਿਆ ਖੂਨ ਨਿਕਲਿਆ, ਦਿਲ ਮੋਮ ਹੋਇਆ। ਕਿਉਂ ਨਾ ਮੋਮ ਹੁੰਦਾ? ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਜੋ ਹੱਥ ਉੱਠ ਗਏ ਸਨ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਹੱਥ ਉੱਠ ਗਏ ਸਨ। ਐ ਯਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ, ਦੋ ਉਮਰਾਂ ਵਿੱਚ ਇੱਕ ਉਮਰ ਦੇ ਉਹ ਦੇ ਜਿਹਦੇ ਨਾਲ ਤੇਰੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਤਕਵੀਅਤ ਪਹੁੰਚੇ, ਸੱਚ ਇਸਲਾਮ ਤਾਕਤਵਰ ਹੋ ਜਾਵੇ। ਇਧਰੋਂ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਹੱਥ ਉੱਠ ਕੇ ਮਦੀਨਾ ਸ਼ਰੀਫ ਦੇ ਦਾਰੇ ਅਰਕਮ ਅਬੂ ਕਬੈਸ ਪਹਾੜ ਜਿਨ੍ਹਾਂ ਹਾਜੀਆਂ ਵੇਖਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ, ਬਿਲਕੁਲ ਅਬੂ ਕਬੈਸ ਪਹਾੜ ਦੇ ਨਾਲ ਬਿਲਕੁਲ ਦਾਰੇ ਅਰਕਮ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਰਕਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦਾ ਘਰ ਮੇਰੇ ਨਬੀ ਲਜਪਾਲ ਕਰੀਮ ਆਕਾ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਆਪਣੀ ਅਮਸ਼ੀਰਾ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਇਹ ਮੇਰੀ ਭੈਣ ਜਲਦੀ ਕਰ, ਹੁਣ ਸਾਨੂੰ ਵੀ ਮੈਨੂੰ ਵੀ ਦੇ ਜਿੰਦੀ ਤਲਾਵਤ ਤੁਸੀਂ ਕਰ ਰਹੀਆਂ ਸਾਜੀ। ਹਾਲਾਂਕਿ ਉਹਦੇ ਕੁਰਾਨ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ, ਉਦੋਂ ਟੁਕੜਿਆਂ ਦੇ ਨਾਲ ਸੀ, ਉਦੋਂ ਜਿਹੜਾ ਮੈਂ ਤਖਤੀਆਂ ਤੇ ਲਿਖਿਆ ਜਾਂਦਾ ਸੀ, ਉਦੋਂ ਵਰਕੀਆਂ ਤੇ ਲਿਖਿਆ ਜਾਂਦਾ ਸੀ। ਇਹ ਕਰਕੇ ਤਖਤੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਸੂਰਤ ਮਰਮੀਆਂ ਦੀ ਤਲਾਵਤ ਕਰਦੀਆਂ ਪਈਆਂ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਿਲਿਆਓ ਮੈਨੂੰ ਵੀ ਫੜਾਓ। ਭੈਣ ਕਹਿ ਲੱਗੀ ਉਮਰ ਨਹੀਂ, ਤੂੰ ਪਲੀਤ ਹੈ ਕੁਰਾਨ ਪਾ ਕੇ, ਤੂੰ ਪਲੀਤ ਹੈ ਕੁਰਾਨ ਤੂੰ ਪਲੀਤ ਹੈ ਕੁਰਾਨ ਪਾ ਕੇ। ਉਮਰ ਤੂੰ ਕੁਰਾਨ ਨੂੰ ਹੱਥ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦਾ। ਆਖੇ ਕਿਵੇਂ ਲਾ ਸਕਣਾ? ਆਖੇ ਪਹਿਲੇ ਗੁਸਲ ਕਰ, ਕਲਮਾ ਪੜ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਛਾ ਚਲੋ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਦਿਲੋਂ ਮੰਨ ਤੇ ਲਿਆਵੇ, ਪਰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਤੁਸੀਂ ਪੜਦੇ ਹੋ। ਉਮਰ ਪਾਕ ਨੇ ਜਨਾਬੇ ਮਨ ਕੁਰਾਨ ਨੇ ਪਾਕ ਸੁਣਿਆ, ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਸੁਣਦੇ ਗਏ ਦਿਲ ਮੋਮ ਹੁੰਦਾ ਗਿਆ, ਦਿਲ ਨਰਮ ਹੁੰਦਾ ਗਿਆ, ਕਿਉਂਕਿ ਕੁਰਾਨ ਇੱਕ ਐਸੀ ਚੀਜ਼ ਹੈ ਜਿਹਦੀ ਤਿਲਾਵਤ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜੇ ਪੱਥਰਾਂ ਵਰਗੇ ਦਿਲ ਨੇ ਉਹ ਵੀ ਨਰਮ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਉਮਰ ਨੇ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ, ਕੁਰਾਨ ਸੁਣਦਿਆਂ ਨਾਲ ਹੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਪਣੇ ਬਨੋਈ ਨੂੰ ਥੋੜੀ ਦੇਰ ਬਾਅਦ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਕਿ ਹੁਣ ਕੰਮ ਠੰਡਾ ਹੋ ਗਿਆ, ਨਬੀ ਦੇ ਸਹਾਬੀ ਅਦਲ ਖੁਬਾਬ ਵੀ ਬਾਹਰ ਆ ਗਏ। ਉਮਰ ਤੁਹਾਨੂੰ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ, ਦਿਲ ਨਰਮ ਹੋ ਗਿਆ, ਤੁਸੀਂ ਰਸੂਲੁल्लाह ਦੇ ਦੀਨ ਵਿੱਚ ਆਣ ਲੱਗੇ ਹੋ। हज़रत उमर बिन खताब रज़ी अल्लाहु ताला अन्हु आपने उस वेले जल्दी दे नाल अपने गल विच पटका पा लिया। इन करके गल विच पटका पा के आप फरमांदे ने, ऐ मेरे नबी दे सहाबी, ऐ मेरे बनोई, ऐ मेरी बहन, मैनू भी उस महबूब दी बारगाह विच ले चलो जिथों तुहानू ईमान नसीब होया वे। हुण उमर बिन खताब रज़ी अल्लाहु ताला अन्हु आप भी टुर पे ने, आप दे जनाबे मान नबी दे नाल सहाबी आप दे बरोई भी टुर पे। चलदियां चलदियां कहंदे ने मेरे घर विच कपड़ा पा लवो ते मैनू तरी के ले चलो, क्योंकि मैं बद नसीब होवां जेड़ा नबी नू शहीद करन वास्ते चलिया सा। मैं नहीं सी जानदा कितनी तू बड़ी चाशनी है। मेरा दिल मोम हो गया वे, मेरे दिल च नबी पाक दी मुहब्बत आ गई, मेरे दिल च नबी दा प्यार आ गया वे। इन्हीं गल की ते बहन कहन लगी आओ जल्दी करो, जल्दी दिन उमर पाक कहंदे ने मेरे गल विच साफा पा, कपड़ा पा लो, पटका पा लो, इंज करके घसीट के मैनू लई जावो। हाथ बन के कमान लुका ली, अपनी तलवार लुका ली, इंज करके लुक के आप अखां नीवियां करके झुक के जा रहे ने। मेरे नबी दी बारगाह दे अंदर दारे अरकम दे अंदर मेरे नबी दे साहबा हजरत अबू तलहा वर्गे ने अर्ज करदे ने या रसूल अल्लाह उमर यार आए। मेरे मदनी फरमाया आ नहीं रहा बल्कि असा बुलाया वे। सोने उमर आ रहा वे, अगों दा इरादा ठीक होया ते फाबिहा जे इरादा ठीक ना होया ते फिर तलवार मार के गर्दन ला देंगे। नबी दे सहाबी भी जलाल विच आ के तलवारां कढ रहीआं, बाहर खलो गए। हाँ उमर किवें आया है? आप कहंदे ने ओए पीछे हो जाओ, मैं बड़ी जिंदगी इन्हें गुजार छड्डी, मैनू अपने सोने नबी दी बारगाह विच ले चलो। नबी सोने दी बारगाह विच जाके मुख्तसर करना वा। नबी पाक दी बारगाह विच जाके जदों हजरत उमर पाक नू पेश कीता, मेरे सोने नबी फरमाया हाय उमर किवें आयो? अर्ज करदे ने सोने आपे ते बुलाया जे हुण आ जाओ किवें आयो? सोनिया तुसा बुलाया, उमर हाजिर हो गए। मेरे नबी पाक ने कलमा पढ़ाया अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। कलमा पढ़ के मुसलमान हो गए।
ਜਿਵੇਂ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋਏ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਹਾਬਾ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਮੁਬਾਰਕਬਾਦੀ ਪੇਸ਼ ਕਰਨ ਲੱਗ ਪਏ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਹਾਬਾ ਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਮੁਬਾਰਕਾਂ ਦਿੱਤੀਆਂ ਮੁਬਾਰਕੀ ਹੋ ਮੁਸਲਮਾਨੋ ਉਮਰ ਇਬਨੇ ਖਤਾਬ ਆਇਆ ਉਮਰ इब्ने नहीं थोड़ा जा हल्लो जल्लो इंशाल्लाह पढ़ो ज़ौक़ बढ़ गया मिल के कहने तो मिल के कहने कोई आवाज़ खामोश न रहे क्योंकि अस नबी दे सहाबी दा जिक्र करना में उस नबी दे यार दा जिक्र करना में जेड़े पासों लंघदे जांदे सन शैतान भी साए तो नस जांदा सी मेरे बदनी फरमाया मेरा उम्र होवे मेरे उम्र दे साए तो शैतान भी नसदा है फिर सानू सारे सिंह का टेल ला के उमर पाक की याद मना दिया होया कहना चाहिए मुबारकी हो मुसलमानो उमर इब्ने मैं नहीं थानू कहना कि हाथ चुक लो हो सकता साढ़े हाथ कवे मदद गवाही दे देन मुबारकी हो मुसलमानो मुबारकी हो मुसलमानो उमर इब्ने हाले साडे बुजुर्ग हाथ चुकते पे ने नौजवान समझते ने खरे शर्मिंदे होवांगे की बनेगा जे साडे हाथ खड़े हो गए पता लोग की आखणगे लोगों की परवाह नहीं करनी क़यामत दा दिन होएगा हत्थां दी लहरा के गवाहियां दे के आखांगे या रसूल अल्लाह सोनिया इहाता शरीफ दी जामिया मस्जिद कोट महमूद नद शरकपुर शरीफ दी जामिया मस्जिद इकट्ठे होए ओथे नबी सोनिया तेरे यार दा जिक्र होया है जदों तेरे यार दा जिक्र होया है असी हाथ चुक चुक के दिलों दुआइयां एक दूसरे ਨੂੰ मुसलमान होने दे नाल मुबारकबादियां पेश करते सन क्योंकि ईसाइयां भी ये गल कीती सी उमर ਨੂੰ ਹੋਰ थोड़ा जिहा मौका मिल जांदा सारी रूए ज़मीन ते नबी दे यारां दी हुकूमत होनी अगर उमर ਨੂੰ थोड़ा जिहा और मौका मिल जांदा हर पासे इस्लाम ही इस्लाम होना सी जैसा चाहते हैं वो उमर जिन्हों ने 22 लाख मुरब्बा मील के उत्ते हुकूमत की थी वो उमर जिन्हों ने 22 लाख मुरब्बा मील के उत्ते अपने जनाब मान झंडा जिहड़ा इस्लाम दा लहराया जैसा चाहते हो कि असां भी उस झंडे के अंदर जमा हो जाए ते अपने हाथों झंडे बना के कह दिए मुबारकी हो मुसलमानो उमर इब्ने हाँ बड़ी बड़ी मेहरबानी ज़ौक़ नाल उमर इब्ने खताब आया मुबारकी हो उमर इब्ने खताब आया उमर इब्ने खताब आया मेरे ज़ौक़ बढ़ जावे मुबारकी हो उमर शहीद कर माज़अल्लाह पर देखते नहीं सन जिदे हाथ जिदे वास्ते सोने नबी के हाथ उठ जाए मेरे मदनी लाजपाल करीमा का सब हाथ उठाए अल्लाह रब्बुल आलमीन ने
اسلام کی دولت عطا فرمائی، ایمان کی دولت عطا فرمائی۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی بارگاہ کلمہ پڑھ کے مسلمان کہتے ہیں یا رسول اللہ کہ آپ حق دے نہیں، توجہ نہیں فرمائی، آپ حق دے نہیں، میرے مدنی فرمایا عمر کیوں نہیں آپ حق دے ہیں؟ یا رسول اللہ کہ آپ حق دے ہیں کہ لوگ کے نمازاں کیوں پڑھ رہے ہیں؟ میرے آقا فرمایا عمر آئے آپ تھوڑے ہیں، کافر زیادہ نہیں، آپ تھوڑے ہیں، جب کافی سارے ہو جائیں گے لوگ رلتے جان گے تو پھر آپ اللہ کی جان نمازاں پڑھیں گے۔ عرض کرتے ہیں سونیا کوئی بات نہیں، آپ اللہ الہی نماز پڑھیں گے کیونکہ ہن عمر اسلام میں آ گیا۔ میرے مدنی کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر اسلام میں جائے لوگ اسلام میں چاہتے ہیں، اسلام شان دیندہ سی، عزت دیندہ سی، مقام لیندہ سی۔ میرا عمر ہوئے میرا عمر اسلام میں جائے اسلام شانہ ملیا، عزت ملیا، مقام ملیا ہوئے۔ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ وسلم دی بارگاہ کرنے سونا اساں لوگ کے نمازاں نہیں پڑھنیاں، اساں اللہ نمازاں پڑھاں گے۔ میں اعلان کرنا مکے والیو جڑا اپنے بچے یتیم کروانا چاہتا ہے، جڑا اپنی بیویاں بیوہ کروانا چاہتا ہے، آؤ عمر اسلام میں داخل ہو گیا وے، آؤ اسلام نو عمر نے مان لیا وے۔ میں نبی سونا کلمہ پڑھ کے مسلمان ہویا۔ حضرت عمر نہیں پہلی دفعہ کیا سی اے بلال آج کعبے دی چھت تے کھڑے ہو کے تو اذان پر میں وینا وا کیڑا مسلماناں دے قریب آندا وے۔ واہ عمر تیری عظمت قربان جاواں۔ پھر جیڑے پاسے منہ کردے گئے نے، جیڑے پاسے رخ کردے گئے نے، اس پاسے مسلمانوں فتح ہوندی گئی ہے تے کافر و شکستہ ہوندی گئی ہے۔ تے 22 لاکھ مربع میل دے اتے عمر پاک نے حکومت کی تھی۔ آج تے ایک پنڈ فتح نہیں ہوتا، یہ خیال ہے؟ آج ایک گھر فتح کرنا بڑا اوکھا ہے، ایک پنڈ فتح کرنا بڑا اوکھا ہے، پر صدقے جمع 22 لاکھ مربع میل دے اتے اسلام دا جھنڈا لہران والے انہاں دا نام عمر بن خطاب۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ۔ پھر لوگ پتہ نہیں کیویں دی گلاں میرے تے بڑا افسوس ہوندا ہے، بڑا افسوس ہوندا ہے کہ عمر نے علی نے کیتا، علی نے عمر نے اوئے میں نہ چلیو، اوئے انہاں دا اینا پیار سی جنہاں واسطے میرے نبی دے ہاتھ اٹھ جاون تے میرے نبی دے گھر دے بارے پھر او عمر کوئی غلط قدم اٹھائے گا؟ کبھی ہو سکتا ہی نہیں۔ میرے نبی نے نہیں فرمایا کہ میرے تو بعد تساں میرے نبی میرے یاراں دے پیچھے چلنا ہے۔ اساں اس گل تے مانیا کہ میرا نبی غیب دیاں خبراں جانن والے نے، جو قیامت تک ہونا ہے میرے نبی وہ بھی دس گئے نے، جو ہو جائے وہ بھی دس گئے، جو ہونا سی وہ بھی دس گئے نے۔ تے کیا میرے نبی نو یہ نہیں سی پتا معاذ اللہ کہ عمر میرے جان تو بعد انج کرن گے انج کرن گے انج کرن گے؟ نا، میرے نبی دے علم وچ شک کرے گا، اس قیامت دے کیا جواب لے کے جائے گا محبوب دی بارگاہ کے اندر؟ جے اے سادہ ایمان ہے کہ میرے نبی ہر چیز بیان فرما گئے نے تے میرے نبی ایویں نہیں سی فرمایا عمر ابو بکر دے پیچھے چلے ہو۔ ابو بکر عمر دے پیچھے چلن دی کیوں سرکار نے تائید فرمائی؟ یہ وجہ سی نہ دے کہ پتہ سی نہ ابو بکر حق تو ہٹ سکتا ہے نہ میرا عمر حق تو ہٹ سکتا ہے۔ ایمانداری نال دسو اج اس غیر گزرے دور وچ آپ میں تمہیں بڑی پتہ دی گل دسنا چاہنا کہ یوں ہی محرم الحرام شریف کا چند چڑھے رکشیاں والیاں اپنے رکشیاں دے اوتے، گڈیاں والیاں گڈیاں اوتے، موٹر سائیکل والے موٹر سائیکلاں اوتے ٹیپاں لائیاں، تڑک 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 انج ہے کہ نہیں؟ ہر پاسے ہو رہا ہے۔ ایمانداری نال دسو جے تے تڑک تڑک والے سچے تے پھر آپ سب تو پہلے میاں شیر ربانی کی زندگی کو سامنے رکھنا ہے۔ اگر میاں شیر اچھا یہ دسو ساڈے نالوں دین نو زیادہ جانن والے کون سن؟
दाता रे मेरी, बाबा फरीद, पीर मेहरली, खाजा चिश्ती मेरी, बाहुद्दीन ज़करिया मुल्तानी, शाह रुखनुद्दीन आलम रहमतुल्लाह अलैह, जिन्ने भी रब दे वली कामिल ने, वो ज्यादा अहले बैत नाल मोहब्बत करन वाले सन या आपां? क्यों? आपां ते देख दे चावलां दे उत्ते पलट जा रहे हैं। आपां पता चले कि फलानी जगह उत्ते बकरा ते बकरे देख पतीए, ते आपां ये नहीं देखना भी है कि ना पकाई कि ना दुश्मना पकाई सजना पकाई, ते आपां जल्दी दे नाल फौरन उधर खान चले जा रहे हैं। ते नबी पाक दे जेड़े अल्लाह दे वली कामिल ने ना, ओ ते एडे गैरतमंद सन कि नबी दे सहाबा दी मोहब्बत दिल विच कुट-कुट के भर पई सी। जे ते मियां शेर बन गया, कोई किसी को कुछ नहीं कहना, असि कहना भी नहीं, मिंबर नबी दा है, असा किसी को कुछ कहना भी नहीं। लेकिन मैं इन्हां ते कह सकना कि जे मियां शेर रबानी मातम नहीं कीता, बाबा फरीद लोहा ने कीता, शेर रबानी ने अपनी धियां भैणां बाहर कढ के छलकां ते नहीं टोरियां, बाबा फरीद रहमतुल्लाह अलैह, और बाबा फरीद की की दसा है, वो ते अपनी दुनिया तो टुर जाने वाली कब्र भी देखण नहीं देता। आज भी चले जाओ जाके उठा के चिक्का लाइया बंदा के बैठा है, कब्र ले जा नहीं देते। जेड़ा दुनिया तो टुर गईयां दियां कब्रां दे विच पै गईयां ने, उत्ते मिट्टी आ गई है, उत्ते कब्र बन गई है, उत्ते कमरा बन गया है, अगे चिक ताने जी दरवाजे लग गए, उस दरवाजे ले जेड़ा नहीं जान देंदा, वो जिंदियां होया अपनी इज्जतां किन्नियां लुकांदा होवेगा, तवज्जो नहीं फरमाई। हुण ईमानदारी नाल दसो, मज़हब मैं तुहानू दस्सिया, मज़हब ओ या रब दे वलियां होवे, जदीए शेर रबानी ने कोई गलत फरागात कोई गलत रस्म नहीं कीती, ते फिर असां मियां शेर रबानी नूं मन्नण वाले आ। जे ओ जिक्र करते सन, कुरान पढ़ते सन, लोगों को खाना खवाते सन ते खिलाते सन, तकसीम करते सन, ते सानू भी यह तरीका इख्तियार करना चाहिए। एक ही है कि तड़क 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 ताड़ी बजदी रहे हर पासे जनाबे मन सुन्नी मुसलमान, और की रोना रोइए सुन्नी, और सुन्नियां दे ट्रैक्टरां ते सुन्नियां दे ट्रकां ते सुन्नियां दी गड्डियां ते सुन्नियां दे रक्शियां दे उत्ते जो ऐ बात गई है लग गई है हर पासे। मैं उजड़ गई बाबा, मैं उजड़ गई बाबा, और मेरा असगर और मेरा अकबर, और मैं उजड़ गया नारदिया, ओ घराना उजड़िया नहीं, ओए ओ ते इंज बसिया है किधरे बाबा फरीद बोलदा है, किधरे शेर रबानी बोलदा है, ओ बसे ने ओए जिन्हां दी चौका उजड़ जान ना, उन्हां चौका उत्ते उल्लू बोलदे ने। तुसां देखिया होना जिस घर में कोई ना रहिंदा होवे, जो उजड़ जावे उत्थे कीड़े मकोड़े बसते ने, जिहड़ियां चौकां उजड़ जान उन्हां चौकां दे उत्ते उल्लू बोलदे ने, जिहड़ियां चौकां उजड़ जान उन्हां चौकां दे उत्ते जनाब मां सप ते ठूमे ते लोग जानवर घर बनान लग पैंदे ने। ओए मेरा हुसैन उजड़िया नहीं, मेरा हसन उजड़िया नहीं, अली अकबर ते अली असगर उजड़े नहीं, रब्बे काबा दी कसम है, ओए मेरे इमाम हुसैन इंज बसे ने, इंज बसे ने, इंज बसे ने, क़यामत तक कोड़ा दुनिया में बसा रहे। हां चौक उजड़ी नहीं, उजड़ी होवे तो उल्लू बोलते ने। मेरा होवेगा लिखिया होवेगा हसन हुसैन अली फातिमा, ये पंजा दरवाजे ते पंजा दा नाम हुंदा है कि नहीं? हुण ईमानदारी दा मुसलमान खैर मैं लेके जाते गल करांगा। मैं उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला इन्हां दी इन्ना प्यार ते इन्नी मोहब्बत, किन्नी मोहब्बत सियाने बैठ दे नाल तवज्जो फरमाए जिस गल करके आगे जाना चाहना, किन्नी मोहब्बत सी ते किन्ना प्यार सी। हज़रत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला नु एक दफा नबी पाक दे मिंबर ते उत्ते बैठ के मुहद्दिस इब्न साकिर तरीके दमिश्क दे अंदर बयान फरमाते ने, एक दफा नबी पाक दे मिंबर उत्ते बैठ के खुतबा देंदे सन। इमाम हसन हुसैन खेड़दियां टुरदियां टुरदियां मिंबर दे करीब आ गए ने, आके फरमाते ने आए उमर थल्ले उतर, ए मिंबर मेरे नाने दा है, ए मिंबर तेरा नहीं, ए मिंबर मेरे नाने दा है, उठो मेरे मिंबर नाने दे मिंबर तू थल्ले जाओ। हज़रत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला नु आप मिंबर तू थल्ले उतरे, ए नहीं आख्या कि मेरी बेइज्जती हो गई, ए नहीं आख्या कि लोगों के सामने मेरी तो तौहीन हो गई है,
सिरा दे जुल्फा रखी बैठियां ए तेरे नाने दा सदके ए मिंबर भी तेरे नाने दा सब कुछ तुहाडा वे साडा ते कुछ भी नहीं असां ते फकत नबी दे गुलाम देख ते सी मुसलमाना आटा को बक्का मार के बक बक करे आखे उन्ना उमर ने उस घराने वाले कीता उमर ने घराने कीता ना मुसलमाना ओए जरा मिंबर उत्ते बैठ के उमर 22 लाख मुरब्बा हुकूमत करने वाला 22 लाख मुरब्बा मील मुरब्बा मील के उत्ते हुकूमत करने वाला ओने नहीं आख्या कि मेरी बेटी है मेरी तौहीन है आज पिंड दा चौधरी होवे ओनु बंदा मिंबर जो तू थले ला देवे ओ आखेगा मेरी तौहीन होगी बेटी होगी ओए एक पिंड नहीं दो पिंड नहीं 22 लाख मुरब्बा मील उत्ते हुकूमत करने वाला बादशाह है जिन्हें कोई काफर करते ने जिन्हें कोई मुनाफिक करते ने जिन्हें शायद शैतान नसता ने ओ उमर थले ले के आते ने ओ शहजादियो इन्नी लिख देवो की आंदे हो आखे तुसी साडे गुलाम हो तुहाडा पुत्तर भी साडा गुलाम तुम भी साडा गुलाम तुसी साडा साडा गुलाम है हजरत उमर पाक फरमावन ओए शहजादियो असा तुहाडे गुलाम सानू दिए नहीं बड़ा वड्डा नाज है असा तुहाडे गुलाम एक दफा हजरत अब्दुल्लाह बिन उमर रज़ियल्लाहु तआला अन्हु खेलते पैसा थोड़ी देर के बाद हसन हुसैन आ गए कोई गातू है क्या पड़ोसी गातू है लड़ाई होगी मारा झगड़ा हो गया हजरत इमाम हसन हुसैन बोले ओए खिताब दिया पुत्रा तू साडा गुलाम है तेरा प्यो भी साडा गुलाम है इन्नी गल कीती हजरत अब्दुल्ला नु गुस्सा लगा जल्दी दे नाल अपने बाप दी बारगाह जंदे गए ने आने पूजी आज सानू इंज हसन हुसैन ने आख्या वे अगे उमर पाक ने रवायत में चौंदे उमर पाक ने थप्पड़ मारया वे आख्या ओना सही आख्या वे तू भी गुलाम मैं भी गुलाम साडा पूरा खानदान नबी दा गुलाम है उस घराने दा गुलाम है हां शहजादा गल कीती हां कीती है उमर बिन खत्ताब रज़ियल्लाहु तआला अन्हु हजरत अब्दुल्ला नाल आवे लेके टुर पैने चलदियां हां तवज्जो करे मेरे मुसलमान भाइयों चलदियां हजरत उमर बिन खत्ताब अपने पुत्र नाल लेके शहजादियां दे कोल गए ने अजो ने खेले कितने तो करे शहजादियां कोल गए ने शहजादियां कोल जाके आखदे शहजादियो तुसी ये गल कीती है कि अगर तुसी ये गल कीती है कि उमर जेड़ा है ये भी साडा गुलाम है अब्दुल्ला तू भी साडा गुलाम है आप फरमाते हैं हां इहदे कई शक वाली गल है तू साडे गुलाम हो हजरत उमर बिन खत्ताब ने एक पेंसिल लई एक कप लिया फरमाया बच्चियो ओए शहजादियो इस वर्के दे उत्ते लिख देवो अब्दुल्ला भी साडा गुलाम है उमर बिन खत्ताब भी साडा गुलाम है ए लिख देवो शहजादियां क्यों लिख देने शहजादियां लिख दिता हजरत उमर बिन खत्ताब अपने पुत्र नु फरमान लगे ओए मेरे बच्चिया जदों मैं दुनिया तू चला जावां मैं फौत हो जावां मैनू गुस्ल दिता जावे कफन पहनाया जावे कफन तो बाद मेरे सीने दे उत्ते ऐ निक्की जी जड़ी चिट्टे ए रख दिया जे जदों मैनू काम नकी रहना ते पुछणगे तेरा रब कौन है तेरा दीन कौन है तेरा ईमान जदों सवाल पूछणगे तेरा रसूल कौन है मैं चिट करके उन्हां दे अगे कर दियां मैनू ते साया अपना गुलाम खुद फरमाया जेड़े खुदा कर सी नबी दे गुलाम हां ईमान दा गुलामी ते कितना बड़ा नाज है वजह है बोलो सुभान अल्लाह मेरे मदनी करीम आके तो फरमाया उमर ओ किदा औखा वेला होना है जदों नकीर रहन आउणगे आके सवाल करनगे मन रब्बो का मा दीनो का अंत तकूलो फी हक हाज़ा रजुल जदों सवाल करनगे रब दे बारे इस्लाम दे बारे रसूल दे बारे जदों सवाल करनगे ओदों बंदे दा की हाल होएगा जदों इन्नी गल कीती उमर बिन खत्ताब जद ने सोनिया क्या मैं इंजी होवांगा जिवें हुण हां सुभान अल्लाह अरे सोनिया जिवें होने जिवें है इवें होवांगा मेरे आका फरमाया हां उमर इंजी होगे सही उठा के तुहानू बाहर ना तुसीं देखोगे भी बोलोगे भी इंजी होगे आंदे फिर निबड़
تو جڑی فرمائی فرمایا پھر نبھنا گا پھر میں جانا تے فرشتے جانن میں فرشتے کو خود آکھاں گا میں سونے نبی دا غلام ہاں میرے نبی نے اپنی غلامی وچ مینوں لیا ہویا ہے تسی کون ہو جدوں نہ مینوں ایک روایت چاہندے جدوں نہ میں پوچھا مگر لوگ دا رب کون ہے عمر بن خطاب فرماتے میں آکھدا تہاڈا رب کون ہے انہوں پوچھا کہ دین کون ہے تے کہڑا ہے میں کہدا تہاڈا دین کہڑا ہے او فرشتے آکھن لے بھی اساں تے اوتے سوال کرن واسطے اے کو سانوں سوال کرنا تے عجیب بات ہے میرے مدنی کریم آقا فرمایا اگر یہ شان تے مقام اگر ہے تے میرے یار عمر دکے عمر کے خطاب رضی اللہ تعالیٰ عنہ پر میں صدقے جاواں آپ دی شان کو صدقے جاواں آپ دے کمال کو اور صدقے جاواں آپ دی جرأت کو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایڈے جنے سن کہ میں پہلے تو دسیا کہ آپ اگر لواب لاندے سن اونٹھاں پہانا تھے لوگ آندے سن عمر ساڈا جانور بیمار ہوئے دم کر یہ دم کرانا اتوں لگا ہوتا ہے پریشان نہ ہویا ہے ہاں جی مسیح کو لے بھی ہوں سی مولوی صاحب کو دم کرانا چاہیے پیر کو دم کرانا چاہیے بھائی جان دم شروع تو آ رہا ہے ہاں جی یہ دم کروانا چاہیے نظر بھی لگ جاتی دم کروانا چاہیے بیمار ہو جائے دم نال شفا رب دے دیتا ہے عمر دے کول آندے سن تے عمر اڑ کے اونٹھاں دی کوہانا دے اوتے لب لاندے سن تے کڈے وڈے جنے سن ایڈی وڈی عمر پاک دی مجھ سی اے جیاں نے نا اے چیزاں میرے نبی پاک دی بار وچ دعا ہے تے مسلمان ہوئے کلمہ پڑھ کے تے نبی اللہ دے پاک کریم آقا فرمائے عمر مچھاں یار منہ چ پئی نے بڑیاں وڈیاں نے کٹا دے اگر سونیا ہن غلامی چ آ گیا جویں آکھو میرے آقا فرمایا پھر یار انج کر تیرے روپ تے تیرے دب دبے وچ فرق بھی نہ آوے اے بول ننگے کر لو اینا جگہ تو وڈیاں رکھ کے نا وٹ دے کے انج کر کے دکھیا جے کافر ویکھے تے ڈر جاوے تواڈے دب دبے وچ فرق بھی نہ آوے تے سنت مصطفی دی ادا ہو جاوے سبحان اللہ ہاں اینا جگہ تو مچھا وڈیاں رکھیاں عمر پاک دی سنت ہے جو ہے اس واسطے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ کی شہادت کے حوالے سے ایک سناواں توجہ ہے ذرا بولو سبحان اللہ یکم محرم الحرام عمر پاک کی شہادت ہوئی ہے ابو لولو ایک نبی پاک دے ایک یار سن دا غلام سی مغیرہ بن شعبہ انہاں دا غلام سی تے انہاں نے نا اینو آکھیا تو اینا خراج دیا کر اینا ٹیکس دیا کر جی تو تمہاری کرنا ہے حضور دی بارگاہ جا کے حضرت عمر پاک بارگاہ چ کہندا حضور اینا میرے کو ٹیکس لیندے نے تہاڈی بارگاہ چ حضور آپ فرمایا کاروبار کی کرنا ہے چکیاں بنانا آپ نے فرمایا پھر جو لے رہے ہیں صحیح لے رہے ہیں اینی دھمکی دے کے چلا گیا اندر اچھا اینی گل تے چلا گیا دوبارہ پھر لگے نا بولوں تے میرے عمر پاک نے فرمایا اور سانوں بھی ایک چکی بنا دے آندا جی چکی ایہو جی بناواں گا جیڑی ہوا وچ اڈے گی عمر بن خطاب رضی اللہ عنہ نے متھے کیوڑی پا کے لنگ گیا عمر بن خطاب اپنے یاراں نوں مخاطب کر کے فرماندے نے اے مینوں قتل دی دھمکی دے گیا ہے ایں دے ہتھوں نہ شہید ہوواں کیونکہ نبی پاک نے فرمایا سی نا عمر کو شہید ہے شہادت پر سے بھی شہید نہ ہونا ہی ہے پر ایں دے ہتھوں ہونا ہے انہوں نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ فجر دی جماعت خود کرا دے سن میں تو پہلے دسیا جدو بندہ بادشاہ مسلے تے کھلوتا ہوئے نا تے تھلے والے تبلیغ کے لیے کی مجال ہے کہ مسجد تے نماز پڑھنا ہوں ہن کی کریے مولوی تے اساں رکھے نے ماڑے ہوں وہ ماڑے مولوی چودھری نو آ نہیں سکتے کہ چودھری مسیح کو چھٹی نہ کرا دے ڈر بھی ہے نا بھائی تے چودھری جدو مسلے تے کھلونا ہے جدو بادشاہ مسلے تے کھلونا ہے تے ادوں نے چودھری بنو سارا مسجد نماز پڑھنی ہے تے آپ ہن مسجد وڈی کرنی پے ایویں نا آپ نماز خود پڑھاندے سن جمعے دا خطبہ خود دیندے سن جماعت کراندے سن فجر دی نماز آپ پڑھان واسطے آئے نے تے او لک کے تاک وچ بیٹھا سی انہیں آوندے نال عمر پاک تے وار کیتا
عمر پاک رضی اللہ تعالی طبقات ابن سعد امام سعد علیہ رحمۃ فرماتے ہیں کہ انہیں جدوں بار کیتا جلدی دے نال نبی دے صحابہ نوں پڑھن لگے انہیں کوئی 11 12 بندیاں دے مختلف روایات میں انہیں 19 تک رکھتے کہ نبی دے 11 نوں انہیں جڑے کہ نا زخمی کر دیتا جنہاں وچوں 6 بندے زخمی ہو گئے تھے زخماں دی تاب نہ لانے نہ شہید ہو گئے 6 جڑے نے وہ زخماں تے پٹیاں پکھلائیاں تے انہاں دی زندگی جڑی بچ گئی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے فرمایا انہوں پھڑ لو آپ نے کتا لفظ رچاؤنے انہوں مارو پھڑیا حالے پھڑیا یہ کہ انہیں اپنے اتے چادر لے کے اپنے ہی وہ چھرے دنال 2 دھاراں چھرا وہ دنال اپنے آپ مار کے خودکشی کر لے ادھر نبی نے صحابی نوں شہید کیتا ادھر خودکشی کر کے ظلم کر کے انتہا ظالم بنیا نبی لاجپال کریم آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا اے جڑا صحابی ہے نا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی مشہور وچ گل کیتی کہ سارے لوگاں نوں شانہ ملیاں نے اسلام وچ آن نال بولو نا جننے بھی کلمہ پڑھ کے مسلمان ہوتے گئے ہیں نبی دے صحابہ کی اہل بیت کی تابعین کی غوث قطب ابدال فریق کامل کی جڑے بھی اسلام وچ آئے نے اس اسلام نے انہاں نوں شان دتی ہے اسلام نے انہاں نوں عزت دتی ہے اسلام نے انہاں نوں مقام دتا ہے میرے مدنی فرمایا سارے لوگ اسلام وچ آئے نے تے اسلام نے شان دیتی ہے میرا عمر ایک ایسا ہے جڑے اسلام دے وچ آئے نے تے اسلام نو عمر دی وجہ تو عزت ملی کیوں کہ ایڈے جلیل القدر سن جرت مند سن ایویں نہیں سی لوگاں نوں آکھیا کہ میں ہن کلمہ پڑھ کے مسلمان ہو گیا آؤ جڑا اپنے آپ نوں بربادی چاہندا ہے عمر دے سامنے آئے عمر تینوں تے گھلیا سی کہ تو جانے گا کہ جا کے نبی پاک دا سر لے کے آنے گا معاذ اللہ نقل کفر نہ باشد تے تو اپنا بھی دے چھڑے عمر فرماتے نے ارادہ یہی سی پر جس ارادے نال آیا سا وہ ارادہ بدل گیا وے میرے سونے محبوب دے ہاتھ اٹھ گئے نے میرے سونے مدنی دے ہاتھ اٹھے نے اللہ رب العالمین کا فضل ہے عمر دی ہون تے عمر شروع ہوئی پہلے تو ساری بربادی میں چلے گئی روایات میں بخت الربیکہ میں چاہتا ہے آخری گل کر کے جل مکانا رب سبحان اللہ مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دے نا آپ دا تے حضرت علی پاک دا تے عمر دا بڑا ڈاڈا پیار سی بہت بڑا پیار سی جان لگیا نا جان لگیا جدو دنیا تو جان لگے کہ حضرت علی پاک محتسب بن ساکر فرماتے ہیں علی پاک نے حضرت فاروق اعظم نوں کہا چادر جڑی اوتے نہیں ہے بڑی سونی ہے کہ حضرت پاک محبت دیکھو پیار دیکھو حضرت پاک عمر فرماتے ہیں علی یہ تسی لے تو ہمیں سونی لگے حضرت علی پاک نے اپنے اوتے لے لی حضرت عمر پاک شہید ہو گئے اس کے بعد سبحان پاک کی حکومت آئی کہ حضرت مولا علی چادر اتنے رہ کے رکھتے سن تے چادر بالکل بسیدہ ہو گئی ان پہ بند لائے ٹاکیاں لائیاں جوڑیا لیکن پھر بھی وہ چادر جس طرح جگہ جگہ تو جنا بالکل بسیدہ ہو گئی حضرت علی پاک کی بار ایک بندہ کہتا ہے یا علی یہ چادر ایڈی دیکھو بسیدہ ہو گئی ہے مہربانی فرماؤ یہ چادر جڑی ہے نا یہ تسی لا دیو تے کوئی نویں چادر دے دینے آ حضرت مولا علی شیر خدا رون لگ گئے مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ رون لگ پہ کھڑے چانس لے کے یار عرض کی دی علی اسی کوئی گل گئے تے نہیں کیتی غلط نہیں کیتی کیوں رو پئے ہو حضرت پاک علی فرماتے نے یارو
گل مکان لگا سوا دن چلا جمعہ کھڑا کرنا اونچی بولو ذرا سبحان اللہ. مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آج دیکھو بخائی اساں اپنے ہتھاں دے وچ کڑے اسی اپنے ہاتھاں وچ کڑے پائی جانے ہاں. دیکھو بھائی چوڑیاں پا لینے ہاں. دیکھو بھائی محرم شریف دے وچ 3 طرح دا لباس پانا حرام ہے. سبز رنگ دا لباس پانا بھی حرام ہے. سرخ رنگ دا بالکل سارا سرخ رنگ ہوئے او قمیض پانی شلوار پانی او بھی حرام ہے. کالے کپڑے محرم شریف وچ پانے حرام نے. اور جے نبی پاک دے صحابہ دے گستاخ ہیں انہاں دی سبیلاں تو پانی پینا بھی حرام ہے. کیوں؟ اعلی حضرت عظیم البرکت امام اہل سنت مجدد ملت اشا امام احمد رضا خان فاضل بریلوی رحمہ اللہ فرمایا کم از کم اس پورے مہینے لباس کالا نہ پایا جائے, نہیں تے 10 دن کم از کم لباس کوئی بندہ نہ پاوے. کیوں؟ فرمایا غیرہ مشابہت ہے. میرے نبی فرمایا من تشبہ بقوم فہو منہم, دنیا میں رہ کے جس قوم کی مشابہت کرو گے انہاں نال ہوگے. آپاں کالے نہیں پانے, آپاں چٹے ہاں تے چٹے ہی پانے نے. کالے نہیں پانے, اگے پیچھے کالے پانے وہ بھی بزرگاں نے منع کیتا لیکن پا سکنے ہاں. منع بزرگاں کیتا ہے لیکن پا سکنے ہاں. لیکن محرم شریف وچ کالے کپڑے نہیں پا سکدے, کالی ٹوپی نہیں لے سکدے. ہن میں شیعہ دیاں روایتاں 2 سناواں تے گل مکاواں. اونچی بولو. شیعہ دی بڑی وڈی معتبر کتاب ہے. اس دے اندر لکھیا ہوا ہے کہ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ ذرا بولو نا ذوقا سبحان اللہ. حضرت پاک علی شیر خدا رضی اللہ تعالیٰ آپ دی روایت میں جناب کو سنانا چاہنا ہوں کہ پاک علی نے فرمایا 600 صفحہ نمبر 41 641 صفحے نمبر دے اوتے سنیا جی فرماتے نے وَسُئِلَ صادق علیہ السلام عن صلاتی فی کلنا سواتی بالسواد فقال لا تصلي فيها فإنها لباس أهل النار. رواه في من لا يهدبه الفقيه. من لا يهدبه الفقيه شیعہ دی بڑی معتبر کتاب ہے. اس کے اندر لکھیا ہے کہ حضرت امیر المومنین علیہ السلام, کیونکہ آپ نے رضی اللہ تعالیٰ عنہ وہ علیہ السلام علیہ السلام نے اپنے ساتھیوں کو تعلیم دیتے ہوئے فرمایا کالا لباس مت پہنا کرو, یہ فرعون کا لباس ہے. ہن آپ یہ دکھنے پہنے کہ کالا لباس فرعون کا لباس ہے, یہ نہیں پانا چاہیے کہ آپ سارے پورا مہینہ پائی بھی پھر توجہ نہیں فرمائی اندروں ہور باہروں ہور. اگے کہتے ہیں کہ حضرت امام جعفر صادق علیہ السلام سے کالی ٹوپی پہن کر بارے میں پوچھا گیا, کالی ٹوپی پہن کر نماز پڑھنے کے بارے میں پوچھا گیا تو فرمایا امام جعفر صادق فرماتے ہیں کہ اس میں نماز مت پڑھو, یہ دوزخیوں کا لباس ہے. کنا کا لباس ہے؟ ساری سنیا کی گل نہیں, چلو اپنی مان لو. یہ لباس دوزخیوں کا لباس ہے. مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی آدمی اپنے ہاتھ میں لوہے کی انگوٹھی پہن کر نماز نہ پڑھے. امام علیہ السلام نے فرمایا اللہ اس ہاتھ کو کبھی پاک نہ کرے گا جس میں لوہے کا کڑا ہو. ہن مولا علی شیر خدا آندے نے فرماتے نے طہر اللہ یدن فیہا حلقۃ حدید. کہ مولا علی شیر خدا فرمایا ہے کہ رب العالمین اس ہاتھ نو کدی پاک نہیں کردا جڑے ہاتھ وچ لوہے دا کڑا ہوے. جڑے ہاتھ وچ لوہے دا کڑا ہوے تے آپاں کر اے سارے نے اسلام اے سارے اشعار مسلماناں دا اشعار کیے 4.5 ماشے نہیں 4.5 ماشے چاندی دی انگوٹھی. اے مسلماناں دا اشعار ہے. نہ اسی کریاں والی قوم نہ اسی رومالا ہاتھ دے وچ گانے بنن والی قوم. اساں نبی پاک دے امتیاں مسلمان مومنا اساں اونج ہی کام کرنا ہے جویں نبی لجپال کریم آقا صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم نے سانو دسیا ہے. تے میرے بھائیو مسلمانوں اے جڑے مہینہ مبارک اس مہینے دے اندر آپا خیرات کرنی ہے تے خیرات اوناں والی نہیں کرنی. آپا خیرات ان دی کرنی ہے
کہ انہاں پاکاں دی بارگاہ دے خراج تحسین پیش کرنا ہے. سبیلا توجہ سبیلا جڑیاں نے نا یہ لانیاں ثواب دے نیت دا اعلیٰ حضرت فرماتے ہیں ثواب دے نیت دا لانی جائز ہے. جی اس نیت دا لاؤ تو انہاں دا پانی بند ہویا تے پھر لانی جائز نہیں کیونکہ انہاں پاکاں دا پانی بند ہو گیا ہی کوئی. سمجھ آیا کہ یہ ازمائشاں ہوندیاں نے بزرگاں دیاں یہ ازمائشاں ہوندیاں نے. دعا ہے اللہ رب العالمین تہاڈی میری حاضری اپنی پاک بلند بارگاہ دے اندر قبول فرمائے. وما توفیقی الا باللہ. جنہاں نے سنتا اللہ تعالی نے سنتا.